حضرت آدم علیہ السلام نے چلو گل مختصر کر دینے حضرت آدم علیہ السلام دنیا تے آ گئے اللہ پاک نے جنت وچوں کٹ دیتا وہ دونوں پتہ ہی ہے شجر ممنوعہ وچوں کنک یا مکئی دا دانہ کھادا رب نے دنیا وچ بھیج دیتا 500 سال آدم علیہ السلام روندے رہے تے شرم نال آسمان دی طرف بھی نہیں دیکھا ایک دن آدم علیہ السلام نے اچانک یاد آیا کہ میں بلکہ آدم علیہ السلام دی وفات دا ویلا آیا میرے بیٹے ہو دونوں میں ایک گل دسنا میرے فوت ہونے تو بعد اس گل تے عمل ضرور کرا دے آپ نے فرمایا جلے اللہ نے مینوں جنت وچوں زمین تے بھیجا میں روندا رہا کیویں توبہ کراں رب کول معافی کیویں منگا 500 سال 550 سال تو بعد ایک دن مینوں یاد آیا کہ میں جس لے جنت وچ پہلی باری اکھ کھولی رب نے میرے اندر روح پھونکی تے میں اکھ کھولی تے میں اللہ دے عرش منے ویکھا تے عرش دے پائے اتے نام محمد ہے میں جنت وچ سیر کراں درختاں دے پتیاں اتے نام محمد حور و غلمان دے متھیاں اتے نام محمد جنت دے پتیاں اتے نام محمد جنت دے محلاں دے بوئیں اتے نام محمد ایتھے گل کراں ایک بندہ دوڑے پینڈ وچوں کوٹھی بناوے ساری کوٹھی مکمل ہو جاوے تے ان دا بیلی یار آکھے بھی یار آپاں بچپن دے بیلی ہیں جیڑا تیرا فرنٹ گیٹ ہے نا بوا ان دے اتے نام میرا چل لکھوا دنیا آرے ان اجازت دیون کے پرا انہوں نے نام ہی نام دوستی آدھی جگہ تے پر بوئے اتے نا چودھری صاحب دا لکھین ہے یار کیوں بھئی وہ آدھے نے نا علامت ہندی ہے ملکیت دی جس بوئے اتے چودھری دا نام لکھیوے گا دنیا آلے پڑھ کے جان لون گے اے مکان مال اندہ ہے تا اندہ نام لکھی جائے رب نے جنت دے بوئے تے نام محمد لکھا پتے اتے نام محمد درختہ اتے نام محمد عرش دے اتے نام محمد تاکہ قیامت تک مخلوق نو پتہ چل جاوے جنت مصطفیٰ دی مصطفیٰ مالک نے جنت دے جنو چاون سرکار جنت بندن جنو چاون سرکار جنت بندن تے جنت انہوں ہی ملنی جیڑا سرکار دا گن گا سی جیڑا نمک دا حق ادا کرے گا سرکارہ جنت انہوں دینی ایک بندہ ہوئے نا محفل میں بیٹھا ہوئے وہ کوئی منگتا آ جائے وہ کہ میں تو لکھ دینا لوگ کی آکھن گے مارو انہوں لتر ان دے کول کھاون واسطے روٹی نہیں لکھ کی میں دے سکتا ہے تیجی ہوئے پینڈ دا چودھری سردار ہوئے پوچھ جالا ہوئے کوٹھی بنگلے آلا ہوئے وہ آندھا فقیرہ تو رب دے ناتے میرے کو منگا ہے جا تن لکھ دیتے سارے یقین کر لے سن کیوں بھئی جیڑا پجدہ ہوئے یقین اندہ اندہ ہے حضور فرما دے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ اوہ جنت او ونڈ دے جن دے کل ہوئے پتہ لگا بھی سرکار جنت مالک نے تا نا لے لے کے جنت نو تقسیم فرما ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد النبی فیضان حضور فقیہ اعظم تے گل میں شروع کتوں کی تھی سی بھئی جیڑی خوشیاں تے جشن ہوں گا نا خوشیاں رب فرما دے ہوا خیر مما یجمعون کہ بندے دل میں کچھ ہوں ہے نا پیسہ خرچ ہو گیا ہائے 10,000 لیٹنگ دے لگ گیا رب فرما دے کہ قیامت آئے دن جس مصطفیٰ نو میں جنت دا مالک بنائے تسی ان دے گن گاؤ گے ان دا ذکر کرو گے
تے میرے حبیب خوش ہو کے دونوں جڑا او انعام ونڈن گے او ہے تجوریاں والے مال نالوں کدھر زیادہ بہتر ہے۔ چلو ہن آدم علیہ السلام والی گل مکمل کر دینے تے آپ نے فرمایا بھی جس لئے میں سارا دیکھا ہر جگہ تے نام محمد تے میں جان لیا یہ کوئی معمولی ہستی نہیں، یہ کوئی رب دا خاص ہی بندہ ہے جندہ نا رب نے محبت نال جگہ جگہ تے لکھوایا ہے۔ تے آدم علیہ السلام آدھنے میرے بیٹے ہو میں دعا منگی، میں کہا اللہم انی اسالکا بے حق حبیب کا محمد، یا اللہ میں تینوں تیرے حبیب محمد مصطفیٰ دا وسیلہ پیش کرنا، رب نے نام محمد دے وسیلے دنال میری بخشش فرما دی تے آپ نے اپنے پترانوں وسیعت کی تھی کہ جس لئے بھی زندگی میں دونوں اوکھا کام آوے تے نام محمد دا وسیلہ پیش کر دو۔ لو جی میرا موضوع میں آیت ایک پڑھی اے میرا موضوع ہو گیا مکمل۔ ہر زمانے وچ محبت آلے چانن تے روشنیاں کر دیں۔ ایک واقعہ سنانا موضوع میرا مکمل ہو گیا۔ ہندوستان دے بہت بڑے مفتی محدث حدیث دے عالم فضل الرحمان گنج مراد آبادی ہندن دسا کڈے تگڑے سن مولوی، میرے دادا حضرت فقیہ اعظم دنیا پوری انہوں نے کیا دی فقیہ اعظم، آپ پا سپیکر دے تقریریں آپ کر دے پہ یہ مولوی آدھے سے جائز نہیں ہوندے بس نماز نہیں ہوندی۔ حضرت فقیہ اعظم میرے دادا جان انہوں نے فتوہ دیتا، اے لوکی لو آدھے نا کسی نے بال ڈیون آلا ہے لیڈی ڈاکٹران دی وڈا آپریشن ہے نال 2 بوتلہ خون دا انتظام کرو۔ پہلے زمانے وچ علماء آدھے سن بھئی خون دینا جائز نہیں تے حضرت فقیہ اعظم نے ایسا عادی فتوہ دیتا تے جنہ خلاف فتوے دیتے سن وہ بھی آج جادیاں ماما دیاں نو خون دیاں بوتلاں لو آ رہے ہیں تے وہ فتوہ میرے دادے دا چل رہے ہیں۔ فیضان حضور فقیہ اعظم، فیضان حضور سیدی فقیہ اعظم۔ اے بالڑیاں پڑھ دیاں پہ ہیں نا سکولاں وچ دین دی تعلیم بھی حاصل کر رہی ہیں۔ پہلے علماء آدھے سن بھی عورتاں دا تعلیم حاصل کرنا جائز نہیں لکھنا پڑھنا تے آپ نے قرآن پاک دیاں حدیث پاک دیاں تے پتہ نہیں کنیاں مثالاں دیتیاں کہ فلانے فقیہ دی دھی بھی پڑھنا لکھنا جان دی سی، فلانے دی بھی دھی جان دی سی تے آپ نے ثابت کیتا کہ بچیاں نو تعلیم دینا انہوں لکھنا پڑھنا سکھانا جائز ہے، قرآن اور سنت دے نال ثابت کیتا۔ اور بھی بہت سارے مسئلے نے گالے ہوندی پئی سی بھی میرے دادا کڈے وڈے فقیہ نے، او بیعت سن حضرت صدر الافاضل حضرت نعیم الدین مراد آبادی جڑے اعلیٰ حضرت دے خلیفہ سن، ایڈے تگڑے بزرگ سن کہ اعلیٰ حضرت نہ ملاقات نہیں سی۔ آپ بریلی شریف دے وچ تے حضرت نعیم الدین مراد آبادی مراد آباد دے وچ سن، بڑا پن دے وچ کسے بندے نے آ کے اعلیٰ حضرت نو مبارک دیتی بھی حضرت جی بڑی مبارک ہوئے، اخبار وچ بڑا سونا بابیاں دا رد کر دے جے۔ آپ نے فرمایا میں تا کدے نہیں لکھا مضمون، انہوں نے کہا جی ہے اخباراں انہوں نے انہیں سر لیات دیا تے آپ نے آدھا نا چھپایا دیا سی۔ آپ نے جس لئے پڑھا بڑا تگڑا عالم محسوس ہویا، انہوں نے کہا یہ کون نے تفتیش کرائی تو انہوں نے کہا کہ مراد آباد دے سید بادشاہ ہے جیڑا دوڑا دفاع کر دے بد مذہبہ دا رد کر دے۔ اعلیٰ حضرت نے مڑ خط لکھا نال پیسے گلے، ویکھو بھی ایڈے وڈے با کمال شخصن مجدد دین و ملت نے پیسے گلے تے فرمایا بڑا سونا تسی رد بد مذہب کر دے جے تے تسی سید زادے جے، میں بڑھا بندہ میرے کو سفر نہیں ہوندہ، آپ پیسے تے ہدیہ میں بھیج دا پیاں
تے ذرا تشریف لیاؤ تو میں نو زیارت ہی کروا جا تے خود بلا کے تے صدر الافاضل دی زیارت کیتی تے انہاں نو اپنی خلافت بھی دے دیتی. میرے دادا مرید نے حضرت صدر الافاضل نعیم الدین مراد آبادی رضی اللہ تعالیٰ عنہ دے. اے بنارس دی سنی کانفرنس نہ سنا دے. پاکستان بنن تو پہلے آپا سنیا نہیں کیتی سی کانفرنس جن دے نال نقشہ بدل گیا تے انگریز مجبور ہو گیا. قائد اعظم دے بھی حمایت سی. علماء نے فرمایا قائد اعظم ووٹ دیو. یہ کیڑے علماء نے آکھا؟ آپ نے آکھا ہے, بریلویاں آکھا ہے, دوجہ تاکہ سی پاکستان دی پے بن جاوے تے میری پیشاب نہ داڑھی بن دو. کسی آکھا بھی پاکستان بن گیا تے میں نو اینے چھتر مارو اور پاکستان تا بن گیا. افسوس یہ ہے کہ پاکستان بنن دے جڑے مخالف سن آج اوہی اسمبلیاں ویچنے اور اوہی ڈیزل دے پرمٹ لے رہے ہیں اور وہ عہدے لے رہے ہیں جڑے پاکستان دے خلاف سن. اے اپنے پیران نے اپنے مولویاں نے بنارس دی سنی کانفرنس دے وچ تے ان دے جڑے سٹیٹ سیکرٹری جویں آ سٹیٹ سیکرٹری صاحب نے ان دے سٹیٹ سیکرٹری حضرت صدر الافاضل نعیم الدین مراد آبادی سن. ایڈی تگڑی شخصیت تے نعیم الدین مراد آبادی جس استاد دے شاگرد سن اس استاد دا نام فضل الرحمان گنج مراد آبادی ہے. ایڈے تگڑے. میلاد شریف دا مہینہ آدھا سی تے آپ آدھے درس دے وچ ادھا بجلیاں تو ہوندیاں نہیں سن. آپ اپنے طالب علموں حکم دیندے سن مسجد تے درس سجا دیو